ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله انتظار بیٹھ گئے نہیں لاش تو اٹھ دی بھڑے اے بھی نہیں سنیا پچھے قاتل تو میں ویر دا کرنا ہے بھلا ہوئی دور دی پرنی بہن ہوئے پتہ لگ ونجس برا مر گئے ہاتھ دی رکھیو شاہ نسلم دی اُدھے تور پوندی جدے پیک اشار ہوگا پیک اشار آن دیئے وید دیئے گھر دے دروازے بند نظر آن دے سا پتہ لگ دا سبھرا دا جنازہ قبرستان تر گئی اسی لی قبرستان تر رہ دیئے لوگ ویدنا دن ہٹ ونجو را دیو جنازہ دیوارستان بھلا ہوئی آئے کر کر والا اٹھ لاش بھرا مرحبا میری ام المصائب سنے اے آنکھ کے ٹر پہ شام دے پاسے میری قسمت ویر رو پیو انصاف نہ دسو بہنا بھراواں دی لاشاں تے ایاں دی بڑی مقبول مجلس روحانیت المجلس بھینا بھراواں دی لاشاں تے بابا ایاں دی بھرا دی لاش تے آئی 18 بھراواں دی بھین تے رد ہتھ نال پتھر تے تیر ہٹائے بھرا دی لاش لائے روئی اس ترے قدم پچھا ہٹ گئی اجی اکبر دا بابا تو ہے مور نبوت دا سوار تو ہے بھرا دے چہرے دی عاشق بہن بھرا نال گل کرن دی کھڑی اکبر دا بابا تو ہے مہر نبوت دا سوار تو ہے اولے دی آواز یا بہن او حسین بہن مت کے کیتس عزاداری دا برکز کے کیتس بھرا دے کپے گل تے بوسے مت بھرا دے موڑے چومے بی بی آدی جو حسین تو ہے بہن پہ پوچھ دی سارے تے انگلی کے نہیں گئی آئے کرے سمات میں آواز یہ میں تو بچھے حسین تو ہے میں نہیں دسا مدینے والی زینب تو مرحبا ہاں زینب میں آ حسین ہی میں آ گھرہ تائیں لوسو میں تو بچھے سار کے نہیں گئی میں نہیں دسا تیری چادر کے نہیں گئی جدہ چادر دا نام آیا دیا گیڑ سا عباس دا قاتل ساڑے خیمے آوے جو بہو دیر کھڑو تارے آیا آدھا ہونے کنگے زامن پر دیا دا میں تو تنزن پچھ دارے آیا اکبر دا قاتل لیلا دے سامنے بہو چیرتا ہی حس دارے آیا جدہ لٹھڑ لگا دور دھی تیلی دے میں کو قتل تیرا بھل الحمدللہ بھلا انہیں تو سا عدب سو دیو عدب نال دو جملے پڑھنے اس تو وڈا ارمان لاشا تو اٹھیاں نہیں لاشا تو اٹھائیاں سخت پڑھنا نہیں محمد یہ جھولیاں تو زدار ہو سمجھ گئے میں آپ چھوڑے تو سا سن چھوڑے لاشا تو اٹھیاں نہیں لاشا تو اٹھائیاں گئیاں بابا اس تو وڈا ارمان بچ جتنی بھی با آرام سواری ہوئے دنیا دا دستور ہے ہمیشہ ماما بچے نو مضبوطی نل پکڑے ہو عجیب سفر علی دیا دیا تے نوما دا ماما بچے نو نانا پیا بچے ماما دے نام مسلمان اٹھ دڑا میں نا تے بچے آکے نا اممہ ساڑے ہاتھ تھاک گئے
سارے آئے تیرے صبح آخری موقع ہے اے اٹھ ہور دوڑا میں نہ تے بچے آکے نہ اماں ساڈے ہاتھ چھٹ دے پے اے اٹھ ہور دوڑا میں نہ تے بچے آکے نہ اماں ساڈے ہاتھ چھٹ گئے کربلا دی اماں تھوڑا اپنا حوصلہ ویکھ کے نہ روویں نہ آکے نہ رب دے حوالے ماوا ڈاڈیاں وچ بھلو دے ہائے کر کے رون والے اس تو وڈا ارمان اس تو وڈا ارمان کہ ملک دا بادشاہ کہ ملک وچ ونجے سب تو پہلے کون استقبال کرے بولو بھائی مولا دے ذاکر بھی بیٹھے ہو بھائی خرم دسو بھائی سفیر استقبال کرے عجیب اتفاقا جدا سیدان دا لٹ ہویا قافلہ کوفہ دے بازار اتھے زندگی دے کہ موڑ تے روڑ واسطے دل کرے ہک لفظ کافی ہو جدا سیدان دا لٹ ہویا قافلہ کوفہ دے بازار اچھائے صدر دروازے تو ایک آواز آئی سارے آئے کرے صبح صدر دروازے تو ایک آواز آئی ہے کیڑی آواز آئی اکبر دا بابا خصوصاً مجلس جڑے سید بیٹھے ہو مسلم دے اکبر دا بابا اجازت ہوئے ایک گل میں بھی کر لوا ہاں مسلم خیر اکا کھلیاں حسین دے وکیل دیاں علی دیاں دیاں تے سرات بر کے کوئی نہیں آج اکبر دا بابا کیوں پہلی پیشی علی دیاں دھیاں دی کوفہ دے دربار وچ بیٹے جڑا حکم کیتا ہے اس سے مصائب دے دو جملے ایک دعا منگوینا امین اکسو گھر چھوڑ کے آئے بیٹھے دعا منگو کہ پتر دے نال ماں قید نو کہ برا دے نال بہن قید نہ ہوئے کر دا بابا تیرا اپنا حوصلہ سجوے دا ماں کڑیاں پائی جے کھبے وے دا حسین مظلوم دے زخمی کلا والی دیا یا سجاد میرے پیرات ورما الحمدللہ یعنی سونی مکان خوش نصیب محمد و علی دیا دیا آج تواڑی مہمان راضی بنجر محمد و علی دیا دیا پہلی پیشی علی دیاں دھیاں دی کوفہ دے دربار واقعات بچن وی یاد ہیں تخت بیٹھے ابن زیاد بنو ہسدا بیٹھے سپاہیاں نو آدا بیٹھے آج ہے میرا خوشی دا دن آج میرے دربار جو ہویا کوئی علی دا شیعہ سمجھ گئے ہو کیا پڑھنا چاہیے او ویکھ کے اپنے پیراں دی حالت او رووے ہاں میں خوش ہوا ایک گل کیتی ہے ایک سپاہی اگے ودھ گیا دے تیرے قید خانے وچ ایک قیدی ہے جدا نام مختار علی دا وڈا شیعہ سپاہی بھیجے سپاہی قید خانے چن مختار کڑیاں تے متھ رکھی بیٹھے
ہر لفظ ہر بندے واسطے ہوندا نہیں اپنے آپ نال گلاں کرندا بیٹھا آندا میرا وعدہ دا سچا اے باپ ملن دا وعدہ دا اج دا میرا وعدہ دا سچا اے باپ رب جانے کیڑی مجبوری بن واہ اے واہ واہ اے واہ کڑی مکبول نہ کر نہ کر میرا وعدہ دا سچا اے باپ ملن دا وعدہ اج دا رب جانے کیڑی مجبوری واہ اے واہ سپاہیاں موڈا ہلایا مختار ابن زیاد دربار چ یاد کیتے کڑیاں کڑیاں سپاہیاں نال ٹر پیا جدا بازار چ گزرن لگے اوکھے لفظ بانی مجلس کہے ویلے سجے وید ذاکر مولا کہے ویلے مختار کھبے وید روندا اے تے آدا اللہ دے ناں تے دساو اج مصطفیٰ اللہ دی کیڑی عید ابد بازار کیوں سجے ہوئے لوگا فخر لباس کیوں پائے آدن ساڈے بادشاہ نو اک باغی تا فتح آدھا میرا اللہ خیر ہوئے انہاں مسلماناں جد وی اجاڑے کئی شریف تک ہر اجاڑے اک ہور دعا منگو کوئی شریف قید نہ ہو جے کوئی شریف قید تو سب بڑا رونا ہے بڑی وڈی مکان ہونی ہے جے کوئی شریف قید ہو ونجے نال دھیاں تے بہناں قید جے دھیاں بہناں ہی نال قید ہوویں دعا منگو دربار وچ کوئی جانا نال پہلا قدم مختار دربار وچ رکھا سپاہی اشارہ کر کے آدن او ویکھو مختار آ گیا سارے ڈٹھا جویں علی دی دیر میرا دل چاہندا ہے کوئی شے منگ میں دیواں اک ج اک پا کے آدا میں حسین بادشاہ دا نوکر تو میرے سامنے فاسق فاجر میں مختار تیرے کول کیا منگنا ہے جدا بار بار کد کوئی شے منگ میں دیواں آدا وعدہ دیندا ہے زر دولت نہیں منگدا جائیداد نہیں منگدا اک منت لا کیڑی منت گل چ توک پیراں چ بیڑیاں ہتھاں چ ہتھ کڑی آدھے سپاہیاں نو نال جبے سنے کربلا آیا ود اکبر دبو میرا وعدہ دا سچا امام ملن دا وعدہ آج دا ہائے سرا بجانے کیڑی مجبوری بن گئی سپاہیاں نو نال جبے اکبر دے بابے دی زیارت کر رہا لال ماد مختار حسین اتھائی ملا سنیاں لے سے کرسیاں درگاہ کر گیا دے قیدی سمجھ کے مذاق کریں دے این جس دربار کو جاؤ میرا مرشد حسین کو جا اے تو میرا حسین ہوئے آ سج علی اکبر ہوئے اے تو میرا حسین ہوئے آ عباس ہوئے آ سجاد ہوئے لال ماد امیر غریب ہوئے گر آتی سی سیڑی دوے گتاش تج تیرا مرمات کیسو ماتم بیٹھو جہان بیٹھو سین دی دعا دا سر مختار رو دا ودہ تر دا ودہ بابا کم دے حتہ دے نال تاشت رومان ہٹایا ایک شار نظر آیا سجدی ذلفا کھبے کھبے دیا ذلفا سجے کٹیاں ہوئی رنگا جو تالا رات پیوا دیئے حتہ تے سار کنے کیا دے شہید زندہ ہو دے آدھا اللہ دے نات نظر آدھا
اشتركوا